بڑی مہربانی مولا تاری عبادت قبول فرماوے او مومنا جدا زمانہ محتاج آئی دنیا دیا رول گیا بسم اللہ رومنا اسے بندے جس دے میں قبر حسین ہے ہر بندہ روندہ بھی نہیں میں بسم اللہ کرا بزرگ داکر بندرانے آئین کڑا توسدی آئی علی دی حق نہیں نا یار تیرے مکانی ازادار بیٹھے ناو کرا بسم اللہ کرا زندگی ہوگی جوانو جدا مسدی آئی نوکر لنا عباسا سالہ مسدی رہو یار بسم اللہ کرا جدا لٹی چٹا دی آئی دنیا میں کھنا لی آئی سالہ مسدی رہو اس واسطے بدے رونے آئے بھراد کفن کوئی نہیں بھیڑ دی چادر کوئی نہیں یار ہائے تا کر جا ہائے تا تیرے واسطے چھے سالہ وسدہ رہے ایک لفظ ہو رہا تھا جا مکار دا میں بسم اللہ کرا جوانا ددائی بھین بھیرا دلاشتے حقل مار کر یہ شبیر تن کے آکے روان آوازن یہ میں قریش مدینہ کرو من نواب کربلا کرو رنیے علی دیدی دیکھ یہ حسین میں نولد نادر سا نواب دیا بھیڑا اندیاریان جی میں آئی کھڑیا مولا یار زندگی دا نہیں پتا بسم اللہ کرنا بڑی منظوری آلی مجلس مولا تیرے آنسو قبول کرے یار بیوی آدھے جواب دے بے شام کوئی ویدی صدقے بسم اللہ کرنا نوکرہ دادا مقصد تا عبادت نہ آلے یار سالہ وسدے رہو ایک بیر پردہ یہ تھکر رہا بیٹھا تھا دکھائے میرے پاس سے آلہ بیاں چھٹی قید سجاد دیوں ویلے جڈانگا سرسیاں دے پائے گئے او زندان دے در دے گول قیدی نقصان گرے دے صدقے نقصان گرے دے یا حسین وسدے رو دیکھا وڈیا سوچ رہا کو کفن سجاد پوا نہیں سنگیا یوں دی کبار تیار دے بائے گئے او ودا دے باگر دے گپوپی تیرے ویر دے زیور
پھوپھی تیرے ویر دے دیوار شریفوں قیدہ نبھا کے جڑا علی جی تھی بھائی کاظم کربلا دی نگری چاہیے نا سامنے قبران تے دید پئیس حقل مار کا دیئے سجاد میں نونڈا سائے سامنے کہنیاں قبران آواز آندھی پھوپھی سنیان بھیرا حسین دی قبر ہے غازی بھیرا دی قبر ہے رو کیا دیئے سجاد جڑا میں شام گئی آئے نا میں تا بے کفن چھوڑ گئی آئے میں نونڈا سا کفن کہیں پوایا ہے ایک قبران کہیں بنائیاں دفن کہیں کیتا ہے میرا قید امام رو کیا دے پھوپھی بنی اسد دے لوگا آدھیے وقت زمانے دا امام ہے میرا ایک کام کار آواز آدھے پھوپھی ڈزا گیا کرنا ہے رونیے علی دیدی سجاد باز دے گیا دیئے میرے ویر حسین تے غازی دی ہو جائے کیتی کبار تیارے او وانیا کیوں دے دروازے دے تیری زینب شکر بھیرا حسین دی قبر تے آئیے علی دیدی مومناؤ کیا مادہ ویلائی بھیرا دی قبر تے جھن پئیے دکھا وین کیتا علی دیدی بھیرا دے پاس رہ کیا دیئے اٹھی بہن کو ملا مظلوم بھیرا وہ اٹھی بہن کو ملا مظلوم بھیرا وہ اٹھی بہن کو ملا مظلوم بھیرا وہ شام دکھا دن با آئیا وہ پر خطبے وچ بازار آندے وہ پر خطبے وچ بازار آندے وہ نانے دادین بچا آئیا وہ پر خطبے وچ بازار آندے ممبر دی قسم حسین رضینا بین منو شام دے حال دے منو بزارہ تے دربارہ دے حال دے اس ویلے میری سین جناب سجاد باقر دا ہاتھ نپائے وقت حسین دے پاس رہ کیا دیئے پیچھے دے ایسا شام دے حال ویرڑا پلا پڑا مال سنبھال ویرڑا پیچھے دے ایسا شام دے حال ویرڑا پلا پڑا مال سنبھال ویرڑا میں چھتری شہر دے بھیڑ وچوں میں چھتری شہر دے بھیڑ وچوں تیرا پتر سجاد بچا آیا وہ میں چھتری شہر دے بھیڑ وچوں رونیے علی دیدی آدھے حسین میں نو ڈزا سجے پاس نال کون ستوئی آدھے میرا سونا پتر علی اکبر کھبے پالے کونئی میرا چھوٹا پتر علی اصغر کیا ماتا ویلائی رونی علی دیدی وقت حسین دے پاس رہ کیا دیئے تہرا پڑا پھپار تکول سمائے دس میرے بچڑے کے دھا دفنائے تہرا پڑا پھپار تکول سمائے دس میرے بچڑے کے دھا دفنائے کوئی خبر ہوئی میرے پتر آندھی کوئی خبر ہوئی میرے پتر آندھی